بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ محمد وعلا علی محمد کما صلی اللہ ابراہیم وعلا علی ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا علی محمد کما بارک تعالی ابراہیم وعلا علی ابراہیم انکا حمید مجید جو کلام پاک میں پڑھی جو میرے ملک کیتی گئی اس پاک کلام دا ثواب عشائی خودنی دا ثواب اس پاک محفل دا ثواب میں اللہ پاک دے توسل دے نال سب تو پہلے حضور محمد مصطفیٰ آمد مجتبیٰ دی خدمت وچ ہدیتاً تحفتاً پیش کرنا میرے بالک اپنی بارگاہ دے وچ منظور تے مقبول فرماؤ اور جناب دے صحابہ کبار زوجہ مطہرہ دی خدمت چ پیش کرنا مالک اپنی بارگاہ دے وچ قبول فرماؤ شہدہ کربلا دی خدمت پیش کردہ اور جتنے مسلمان حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والے اس دنیا تے چلے گئے میں انہیں درون وی سالے ثواب کردہ میرے مالک اپنی بارگاہ دے وچ قبول فرماؤ سلسلہ وار جناب خواجہ معین الدین چشتی اجمیری عطا رسول ولی ہند کی خدمت چ پیش کردہ خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ بابا فرید گنج شکر حضرت الانبیاء کی خدمت پیش کردہ حضور مخدوم علاؤ الدین علی احمد صاحب برکلی کی خدمت پیش کردہ میرے مالک اپنی بارگاہ دے وچ قبول فرماؤ اور میرے سمیت جتنے حاضرین نے جڑے ساڈے لاحقین اس دنیا تے چلے گئے میں انہوں نے رون میں سالے ثواب کردہ میرے مالک اپنی بارگاہ دے وچ قبول فرماؤ اور خصوص بالخصوص اس پاک محفل پاک ختم دا ثواب میں حضور مخدوم علاؤ الدین علی احمد صاحب برکلی دی خدمت پیش کردہ میرے مالک اپنی بارگاہ دے وچ قبول فرماؤ اور میرے مالک میری پرزور استدعا ہے کہ جتنے حاضرین میرے سمیت اس پاک محفل چ خلوص نیت نال شامل ہوئے انہوں نے اپنی مہربانی اور کرم فرماؤ اپنی نظر فرماؤ مشکلیں آسان کرو میرے مالک جنہ کو اولاد نہیں میرے مالک انہوں اولاد عطا فرماؤ جنہوں کی صحت خراب ہے میرے مالک انہوں صحت کاملہ عطا فرماؤ اور میرے مالک قرض داں دے قرض دار ادا کراؤ یا میرے مالک حشر والے دن حضور محمد مصطفیٰ دی شفاعت نصیب فرماؤ اور حضور مخدوم صابر پاک اور سیدن ولی دے جھنڈے دا سایہ نصیب فرماؤ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب المیزان صلی اللہ تعالی علی رسول خیر محمد اجمعین ان شاء اللہ سنگتاں رل مل بین